جبین کہندے ہے کہ آپ دے سر نو تھلے کر کے مودا پہ جانا تے اسلم فلما اسلم ایتھوں مسلمان دا لفظ نکلدا ہے اے اسلم اسلم یسلم تسلیما تو بنیا ان دا معنی ہے کہ اتباع کرنا فرما برداری کرنا تے ابراہیم علیہ السلام دے بیٹے نے پوت نے حق ادا کرتا آپ دے باپ نے حق ادا کرتا آپ دے بیٹے دا تے میں ایک گل اور کہنا چاہنا ہے کہ ساری دنیا جن پوت نے انہاں دے پیو زندہ نے انہاں دی خدمت چارج کردا آپ دے ماں پیو نو تنگ نہ کریا کرو تے جنہ دا ماں پیو سر تے کونی انہاں دیاں تا اکھاں کھلیاں ہوئیاں کہ پوت کی چیز سی پیو کی چیز سی میرا پیو 2 سال پہلے ٹر گیا میری اکھاں ادو کھلیاں کہ پیو ہے کی چیز جد تک میرا پیو 7 سالہ تک منجے تے پیا رہا انہیں آپ دے پوتنوں برف دے پھٹیاں دے کھڑا نہیں کیتا گڑیاں چ نہیں روڑیا تے جدو او جاندہ رہا پھر پریشانیاں دے دروازے کھل گئے پھر اے بندہ جڑا قرآن دا حافظ سی جڑا عالم سی انہوں لوگ کہن لگے تے پاگل ہے تے پھٹا کھولی کھڑا سبزی دا یہ تے پاگل ہے تے پھٹا کھولی کھڑا برف دا لیکن لوگاں نو کی دسیے بچیاں دی روزی پوری کرنے واسطے کھڑے ہوئے ہیں تے میں نیت کی تھی کہ اس ادارے دے طالب علم شام دے ٹائم گرم پانی نال روٹی کھاندے نے تے میں ایک دن آیا میں ویکھیا پانی گرم ہے میں منڈے نو کیا پانی دے کہنا میں آپ استاد جی دے گھروں لے کے ہونا میں کہا نہیں پتر مینو آپ پانی دے وہ کہنا استاد جی یہ گرم ہے میں کہا مینو دے دے میں 2 گھٹا بھر لا جب میں 2 گھٹا بھریا مینو یقین آ گیا میں اللہ تو منگیا ربا میں کسے کو مزدوری کری نا تو مینو برف دا پھٹا بھی آپدا دے دے مینو کام بھی آپدا دے دے تے میں اس مدرسے دے طالب علم شام دی جیڑی روٹی کھان گے تے میں برف 100 دی پیجاں 17 دی پیجاں 50 دی پیجاں تے میں انہاں طالب علماں دی خدمت کراں گا میں نیت کی تھی اللہ نے میری گل سن لی بچیاں دی دعا لگ گئی اللہ نے مینوں برف دا پھٹا آپدا دیتا تے گل لگے کردا پیا سی قرآن پاک دی کہ اللہ نے فرمایا فلما اسلم وتلہ الجبین ونادینا ان یا ابراہیم اس آیت اللہ نے کہا ابراہیم تینوں خوشخبری ہوئے تو میرے خواب نو سچا کرتا تفسیر نہیں کرتا ترجمہ دسدا ماڑا موٹا ونادینا ان یا ابراہیم اے ابراہیم تو میرے خواب نو سچا کرتا اندنال رب نے اسے لفظ دی تشریح قرآن بالقرآن کر کے کہتی کہ قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین رب نے کہا کہ جڑے میرے نیک بندے نے وہ سچے نے وہ وعدے دے سچے دے پکے نے وہ جڑا کام دا عزم ارادہ کر لین وہ ہٹ دے نہیں اللہ نے کہا نجزی المحسنین کہ نیک کام کرنے والے تے رب بھی احسان کرے گا رب نے 1,24,000 نبی بھیجے کسی نو اے نہیں کیا کہ تو خلیل اللہ لیکن اللہ نے ابراہیم نو کیا میں تو خلیل اللہ ایک آیت اور پڑھی سی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جیڑی آیت پڑھی سی ان کی تشریح بابا لمبی ہے میں ایک اور آیت ذہن چاہیے وہ پڑھن لگیا ہے کل میں تانوں دسن لگیا کہ او رب جن نے 7 زمینیں بنائیاں 7 آسمان بنائے جن نے ساری مخلوقات نو پیدا کیتا 18,000 مخلوقات نو رب نے پیدا کیتا تے انسان نو کیا
تو اشرف المخلوقات ہیں۔ اینا کہہ کے تے رب نے ساریاں نے انتا دیتیاں، دین تو بعد رب نے کوئی شرط نہیں لائی۔ آج سیدنا آدم نو پیدا کیتا، شرط نہیں لائی۔ سیدنا نوح نو پیدا کیتا، شرط نہیں لائی۔ سیدنا ابراہیم نو پیدا کیتا، شرط نہیں لائی۔ اور ابراہیم دی اولاد سیدنا عیسیٰ علیہ السلام تک چلی، رب نے شرط نہیں لائی۔ جدو میرے تے تواڈے پیارے پیغمبر نو رب نے پیدا کیتا تے رب نے قرآن چ کی کیا، قل ان کنتم تحبون اللہ، اے محمد لوگاں نو دس دے کہ جڑے لوگ اللہ نہ محبت کرنا چاہتے نے، سب تو پہلے محبت کرنے والے صحابہ اکرام سی، سب تو پہلے نبی دی عاشق صحابہ سی۔ تے اللہ سے کی کہندا ہے کہ جے تسی محبت کرنی ہے رب نال، رب نے شرط لاتی، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، اللہ کہندا پھر میرے محمد دی پیروی کرو، یحببکم اللہ، میں رب تواڈے نال محبت کراں گا، میں رب کی کراں گا تواڈے نال محبت کراں گا۔ اللہ شرط لائی اندا، کندی شرط؟ پہاڑاں دی نہیں لائی، آسماناں تے زمیناں دی نہیں لائی، آپ دے محمد دی لائی کہ اگر تسی رب نال سچی محبت کرنا چاہنے ہو تے تسی کی کرو کہ میرے محمد دی اتباع کرو۔ پھر میں آیت شروع تو پڑھن لگیا، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اگے اللہ انعام دیندا پیا کندے واسطے؟ سچے عاشقاں واسطے۔ وَيَغْفِرْ لَكُمْ، اللہ کہندا اوے عاشقو تواڈے گناہ معاف کر دوں گا۔ ذنوبکم، ایک جگہ تے اللہ نے گناہ معاف کرتے، دوجی جگہ تے ذنوب کہہ کے گناہ دا ذکر کیتا، گھر کے اللہ نے کیا بندیو ایک مہربانی میں کراں گا، پچھلے گناہ بخش داں گا نبی دے سچے عاشقاں دے، دوجی مہربانی میں کراں گا کہ گناہ مانو نیکیاں وچ بدل داں گا۔ واہ رحیم و کریم ذات، کیا تیری شان، کیویں تو بدلا دینا نبی دے عاشقاں نو۔ تے اس تو بعد میں تواڈے سامنے ایک حدیث پیش کیتی تھی، حدیث مبارکہ دا مفہوم ذکر کردا کہ اللہ دے پیارے پیغمبر نے فرمایا جیڑی میری سنت نو زندہ کرے گا اللہ انہوں زندہ کر دے گا۔ اسی نبی دے سچے عاشق ہیں، ماڑا یا ٹائم اتے ہو جائے تے پریشانی نہیں لینی، میں ٹائم دا انتظار نہیں کردا پیا، میں انتظار کردا پیا کہ گھٹ تو گھٹ پہلی صاف تو پوری ہو جائے نماز پڑھن واسطے۔ جے پہلی صاف بھی پوری نہ ہوئی تے جیڑا نا پریشانی بنو گی۔ تے ماشاءاللہ مجمع کٹھا ہوندا پیا، بہت زیادہ ہوندا پیا، تے میں کہنا بھی جلدی جلدی بندے کٹھے ہو جان، میں جمعے دی نماز پڑھاواں۔ تے جیڑے میرے بھرا بیمار نے انہاں تو میں معذرت کردا کیونکہ میں تھوڑی جی گل لمبی کراں گا، اینی بھی لمبی نہیں کردا، جدو پہلی صاحب پوری ہو جائے تو میں انشاءاللہ خطبہ شروع کر داں گا۔ میں گل کرن لگیا سی کہ حضور پاک نے فرمایا من احیا سنتی عند فساد امتی فلہ اجر مئۃ شہید، جیڑا بندہ حضور پاک دی ایک سنت تے عمل کرے رب کائنات انہوں فساد دے زمانے انہوں 100 شہیداں دا ثواب دے گا۔ پھر 100 شہید فلسطین دے شہید نہیں ہونے، 100 شہید پاکستان دے آ جنگ لگی اے شہید نہیں ہونے۔ اللہ نے کیا جنگ بدر دے شہیداں دا ثواب دے گا۔ سبحان اللہ تو کہہ دے ہو۔ اچھا عرض کرنے لگیا سی کہ نبی دی سنت دی قدر کریا کرو۔ میرے عاشقو ایک گل کہہ کے کہ گل ٹور داں کہ 70,000 نبیاں نے دعاواں منگیاں، رب کریم سانو نبی نہ بناویں، سانو محمد دا امتی بنا دے۔ اللہ نے کیا کہ تانوں نبی بناتا اور امتی دی دعا میں قبول نہیں کی تھی۔ اللہ نے سیدنا عیسیٰ علیہ السلام دی دعا میں قبول کی تھی
کہ انہوں نے چولی اڈی، کہنے لگے ربا میں پیدا ہویا تے پیو کو نہیں سگا، تے ہن مینوں نبی دا امتی بنا دے تاکہ میرا پیو مینوں پتہ لگے میرا پیو زندہ۔ تے اللہ نے سیدنا عیسیٰ علیہ السلام دی اس دعا نو قبول کیتا۔ ایک گل تانوں ہون دس کے اگے جان لگیا، سیدنا عیسیٰ علیہ السلام اپنے نبی دی تعریف کرن لگے، کہن لگے کہ نبی ایسا آئے گا سارے نبیاں دا سردار بن جائے گا، امام الانبیاء بن جائے گا، خاتم النبیین بن جائے گا، رب انہوں عرش تے سدے گا، او ان سارے نبیاں دی امامت کرائے گا، نہ ڈائریکٹ ہوندے نہ ملاقات کرے گا، پھر دنیا جائے گا، لوگ کہہ دیں گے جھوٹ بولتا ہے، کیونکہ اس زمانے سے جیڑا بندہ تیز رفتار گھوڑے سے سفاری کرے او بھی بیت المقدس سے بیت اللہ تو 40 دنوں سے پہنچتا سی، تے میرے تے پیارے پیغمبر نے سارا سفر ایک رات چ کیتا۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اللہ اس صحابی دی قبر تے کروڑوں رحمتہ نازل کرے۔ میرے بھائیوں میں اب دا سبق سنانا پیا، بیان نہیں کرتا پیا۔ اس صحابی دی قبر تے اللہ کروڑوں رحمتہ نازل کرے۔ اس صحابی نے ایک بندے نے آ کے کہتا، انہوں ابو جہل نے بھیجا، کہنے لگیا اور جیڑے محمد دا تو عاشق ہیں، اور محمد تے کہندا ہے کہ میں راتوں رات مکے تو مدینے گیا، مکے تو بیت المقدس گیا، اتھوں میں عرشاں تے جاندا رہا، میں راتوں رات عرشاں تو واپس آ گیا۔ سیدنا صدیق اکبر نے کیا، اگر میرے محمد نے ایک گل کہی ہے تے اے سچی ہے، اے سچی ہے۔ جبرائیل امین نو اللہ نے بھیجا کہ جبرائیل میرے محمد نو کہہ دے کہ آج تو بعد اے صدیق نو ابو بکر نہیں سدنا، اینو صدیق اکبر سدنا۔ اللہ دے پیارے پیغمبر نے اس گل تو نہ ہی صدیق اکبر رہتا۔ میں گل کردا پیا سی، سیدنا عیسیٰ علیہ السلام آپ دے منن والے دے سامنے گل کرن لگے، اس امت دی فضیلت دسی، گناہ کرے گی گناہ لکھیا نہیں جاوے گا، کبھی سائڈ والا فرشتہ سڈی سائڈ والے فرشتے تو کہے گا میں ان دے گناہ لکھدا، سجی سائڈ والا کہے گا لے تو ٹھہر جائے میرے محمد دی امت ہے، ہو سکتا ہے توبہ کر لے، وہ 3 واری پوچھے گا، 3 واری تو بعد اگر اس بندے نے توبہ نہ کی تھی جیڑی کھبی سائڈ والا فرشتہ ہے جنہاں نو کرامن کاتبین کہا جاندہ لکھن والے فرشتے کہا جاندہ ہے، اے فرشتہ جیڑا ہے پھر گناہ لکھتا ہے۔ تے سیدنا عیسیٰ علیہ السلام دسن لگے کہ جدو نیکی دی ارادہ کرنگے نیت کرنگے اللہ نیکی لکھ دے گا، جے نیکی کر لینگے اللہ 10 نیکیاں لکھ دے گا، اگر انہاں دی نیت خالص ہوئے گی اللہ انہاں دی نیکی 700 تک بدا دے گا۔ جدو